محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، بزرگوں اور بھائیوں، ساری جماعت جمعیت اشاعت التوحید و سنہ دے زیر اہتمام شہر اور ضلع وچ ہر مہینے بے شمار مقامات تے قرآن مجید دے دروس دا سلسلہ شروع کیتا گیا ہے، جنہاں دا مقصد یہ ہے کہ سارے ماحول تے معاشرے دے اندر قرآن پاک دی تعلیم تے فہم عام ہو ونجے۔ اس سلسلے دا اج دا اے درس قرآن پاک تواڈے اس گراں تے پنڈ دے اندر منعقد ہو رہے ہے۔ میں دعا گو ہاں کہ اللہ صرف اور صرف اپنی رضا واسطے بیان کرن اور تساں احباب نو سنن دی توفیق عطا فرماوے۔ ہر دور وچ ابلیس دی ایک کوشش رہی ہے کہ جیرے انسان جنت دے وارث بنن دی کوشش پہ کرے نن، میں جنت والی وراثت تو انہاں نو محروم کر کے تے جہنم والے رستے تے چاڑ دیواں۔ بے شمار انسان اج تو پہلے گزر گئے کہ ابلیس دی اے کوشش انہاں انساناں نو صراط مستقیم تو ہٹاون واسطے جاری رہی۔
اج دے دور وچ بھی ان دی اولاد ذریت دی اے محنت جاری ہے تے اللہ آپ ہی بہتر جاندا ہے کہ قیامت تک کیڑے انداز نال انہاں دی یہ کوشش جاری راسی. چنانچہ حدیث پاک وچ آیا ہے ابلیس نے حضرت آدم علیہ السلام دے سامنے جیرے ویلے سجدہ کرن تو انکار کیتا تے اللہ کریم دی طرفوں ملعون بنا. عرض کیتس پروردگار میں حضرت آدم تے اس دی اولاد دا مقابلہ کرنا ہے کوئی مینوں طاقت دیویں آ. مالک کائنات فرمایا تیرے واسطے طاقت اے ہے کہ اگر حضرت آدم علیہ السلام دا ایک بچہ پیدا ہو سی تا تیرے اس دے مقابلے چ 10 بچے پیدا ہونے نا. ایک دے مقابلے چ 10 بڑی طاقت ہے. ابلیس عرض کیتی اللہ اے بھی ہو ویندا ہے کہ کدیں تھوڑے بھی بہت سارا دے اتے ڈاڈھے تھی ویندے او تھوڑے ہوون تے میری اولاد زیادہ ہوئے تے ڈاڈھے ہو ونجن وا تو ہور کوئی طاقت دے. اللہ کریم فرمایا اے ہور طاقت بھی جس دا اشارہ آپ صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے ان الشیطان یجری من الانسان مجرى الدم. شیطان بندے دے وجود دے اندر ایویں گردش کریندا ہے جویں خون بندے دا اندر گردش کریندا ہے. اللہ فرمایا تو انیار گردش کرے سے تے دل وچ وسوسے پیسے. ابلیس آکھا بس ہن میں راضی ہاں. حضرت آدم علیہ السلام رو پے اللہ ابلیس نو تا اے ڈبل طاقتاں مل گئیاں تے میری اولاد دا کے بنسی. مالک کائنات فرمایا پیارے آدم اپنی اولاد نو دس دیویں جے کر ساری زندگی شیطان دے آکھے لگے رہے تے سکرات لگن تو پہلے تے موت دے آثار آون تو پہلے انہاں آنسو چوہے میں اللہ دے سامنے شرمندہ ہو کے رو پے میں اللہ ساری غلطیاں معاف کر دے سا. شیطان تا سرج مٹی پئی اللہ میریاں ساریاں طاقتاں تا خاک وچ مل گئیاں. اللہ فرمایا بس جیسے تو منگنا میں او دے چھوڑیے تے جرا احسان میں حضرت آدم دی اولاد تے کرنا ہے او بھی میں اللہ کریم کر چھوڑا ہے. کوشش بہرحال ہر دور چوندی رہی ہے تے اون ابلیس دی کوششاں وچوں ایک کوشش اے سب تو وڈی رہی ہے کہ انسان نو براہ راست اللہ کریم دے دربار تو مایوس کرو. اے انسان دے ذہن دے اندر گل پکاؤ کہ تو تا گناہگار ہیں اللہ کریم تیری سندا نہیں. ہر ویلے غلطیاں تھینیاں صغیرہ گناہ ہو گئے کبیرہ گناہ ہو گئے. اللہ دے احکام تو کنڈ کر بیٹھا اللہ دے احکام دی بغاوت تھی گئی. تیری زندگی دا کوئی لمحہ خطاواں تو پاک نہیں. اے گل انسان دے ذہن وچ ابلیس پکوائیے تے وت دوجا پوائنٹ نال پکوایا س جے ویلے تو گناہگار ہیں اللہ کریم تیری سندا نہیں. ہن تو کہ نیک بندے نو آکھ جو او اللہ کریم نو آکھے اللہ تیری سندا نہیں تے اس دی مڑیندا نہیں. اے گل لوگاں دے ذہن وچ گئی پک تے آپ صلی اللہ علیہ وسلم دے مقابلے وچ جڑے لوگ آپ دے رستے تے کنڈے وچھاون والے ہن امام الانبیاء تے پتھراں دی بارش کرن والے ہن آپ نو شاعر تے مجنون دے فتوی لاون والے ہن آپ دا 3 سال معاشی طور تے بائیکاٹ کرن والے ہن آپ نو وطن چھوڑن تے مجبور کرن والے ہن آپ دے ساتھیاں نال ظلم تے زیادتیاں دی حداں مکا دیون والے ہن انہاں دا وی ایو عقیدہ ہا اولائے شفاعنا عند اللہ ساڈی انہاں دے اگوں تے انہاں دی اللہ دے اگوں اللہ ساڈی سندا نہیں تے انہاں دی مڑیندا نہیں. مالک کائنات فرمائے میرے محبوب میں اللہ کریم ایک ایسے اتفاقی انسان دا قصہ سناواں کہ جرا اتفاقی عظیم الشان بندہ تہاڈا بھی جد امجد ہے تے مکے والاں دا یہ دعوی ہے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ساڈے جد امجد ہن جنہاں دے متفق علیہ ہون دے اوتے دوئے تھوک برابری کیتی کھلوتے نا. میں اللہ کریم اس پیغمبر دا حال سناواں تے قانون پتہ لگ ونجے ساری کائنات والاں نوں کہ میں اللہ کریم تو کوئی بھی منواون والا پیدا ہی نہیں ہویا.
اگر مرضی کرنی ہے میں اللہ اپنی کرنی ہے، میرے تو کوئی کام اپنی زور تے طاقت نال کروا سکدا میری بولی سمجھیں دے تھوڑے چپ باون نال میں کو خطرہ لگ ہے، میری بولی نہیں پہ سمجھیں دے فرق بہت سارا ہے، خیال کرے کچھ ہاں نہ کیتی رکھو جو تسلی میں نوراوے ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ سورۃ ہود 12واں پارہ تے آیت نمبر 69 میرے سامنے انشاءاللہ میں جرا مقام پڑھساں تو انہوں حوالہ نال نال دکھاونا انشاءاللہ۔ وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى اللہ فرمیندے مینوں اللہ کریم ہون دی قسم ساڈے بھیجے ہوئے فرشتے آ گئے حضرت ابراہیم علیہ السلام دی خدمت وچ۔ مسئلہ ثابت ہو گیا ہے، فرشتے ٹر کے حضرت ابراہیم خلیل اللہ دی خدمت وچ جرا ہر جگہ تے حاضر ناظر ہوئے اس کول ٹر کے تے آون دی ضرورت، مسئلہ مک گیا۔ وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى کیوں اللہ کس واسطے فرشتے اللہ فرمانن بالبشرى بیٹے دی خوشخبری گھن کے نال پوترے دی خوشخبری بھی ٹھیک تے کیویں نام نا حضرت ابراہیم علیہ السلام جو دعائیں منگ دے رانے ان اور رب العالمین دا قرآن سورۃ دا نا الصافات 23 پارہ مالک کائنات دی لا ریب کتاب میرے سامنے آیت نمبر 100 سورۃ الصافات 23 پارہ اور رب حبلی من الصالحین۔ ہن تازہ تازہ قربانی گزریے مسئلہ احباب ذہن دے اندر رکھے صحابہ کرام جر ویلے سوال کیتا ہے اللہ دے محبوب اے جڑیاں اساں قربانیاں کرے نے قربانی دا کے مقصد ہے امام الانبیاء قربانی دے بارے پوچھن والے میرے ساتھیوں سنت ابیکم ابراہیم علیہ الصلوۃ والتسلیم قربانی حضرت ابراہیم خلیل اللہ دی سنت حضرت ابراہیم خلیل اللہ دا طریقہ ہے حضرت ابراہیم والا عمل پر بزرگوں ذہن تے جملہ حاضر رکھے اے قربانی عمل ہے حضرت ابراہیم علیہ السلام والا تے میری جماعت جمعیت شاطوں توحید و سنت دا عقیدہ ہے قربانی والا عمل قبول اس بندے دا ہو سی جس دا عقیدہ بھی حضرت ابراہیم والا ہویا۔ کتنا صاف مسئلہ ہے، عقیدہ حضرت ابراہیم والا نہیں تا قربانی والے عمل کرن دا بھی کوئی فائدہ نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ قرآن دس آکھیا رب ہب لی من الصالحین
اے میرے پروردگار میرے پالنہار تے میرے داتا مینوں اپنے دربار وچوں نیک اولاد عطا کر۔ حضرت ابراہیم دا عقیدہ نیک اولاد دیون والا کون ہے؟ یہ عقیدہ ہویا تا قربانی قبول ہو سی۔ اولاد عطا کرن والا اللہ کریم تو سوا اور کوئی نہیں۔ حضرت ابراہیم اولاد اللہ کریم تو منگیے۔ ہن جڑے بندے دا ایو ایمان تے یقین ہے کہ اولاد مل سکدی ہے تا اللہ دے دربار وچوں مل سکدی ہے، اس بندے دا عقیدہ حضرت ابراہیم نال رلدا ہے۔ قربانی کریندا ونجے ہر وال دے بدلے چ اللہ کریم نے کیاں دیندا ویسی۔ خون دا قطرہ زمین تے ڈھاسی نہیں، اللہ کریم پہلے قبول کر گنسی، کیونکہ عقیدہ حضرت ابراہیم خلیل اللہ نال رلدا ہے۔ تے اللہ تو اولاد کیوں نہ منگے نا؟ مالک کائنات نے منظر بیان کیتا ہے، اے میرے سامنے 25 سپارہ کھلا ہویا ہے، سورہ دنا حامیم شورا آیت نمبر 49 تے 50۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ وہ میرا اللہ تیرے سمجھاون تو قربان۔ آسمانہ دی بادشاہی دا مالک بھی اللہ، زمین دی سچی بادشاہی دا مالک بھی اللہ۔ سچی بادشاہی دا دعویٰ اگر ڈھک دے تا صرف اللہ کریم نال سونا لگ دے۔ اساں دنیا تے انہاں گناہگار رکھیاں نال او حکمران بھی ویکھن جنہاں دا دعویٰ ہے اسمبلی ساری مٹھ وچ، فوج سارے کنٹرول دے اندر ہے، ساری اجازت تو بغیر کوئی چوں بھی نہیں کر سکدا، لیکن جڑے کل حکمران ہن کچھ مدت تو بعد جیل دے مہمان سانو نظر آئین۔ اقبال نے آنکھیں تے بہت خوب آنکھیں، اے میرا اللہ تو شاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ کر دے، تو شاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ کر دے، اشارہ تیرا کافی ہے گھٹانے اور بڑھانے میں۔ مالدارو ناز نہ کیتا کرو، جرے اللہ نے دولت تے زمینہ تے جائیداداں دتیاں در در دا بھکاری بھی بنا سکدا ہے، فخر نہیں کرنا۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے۔ آکڑ کیری گل دی فرمایا میں اللہ دی بادشاہی دا نمونہ سن بندہ، یا خلق ما یشاء، اللہ پیدا کرے دے جویں اللہ دی اپنی مرضی آوے، تے پیدا بھی کیویں کرے دے کہ یہب لمن یشاء اناثا، جنوں چاہواں میں اللہ کریم دھیاں ہی دھیاں دتی رکھاں، نری نہ اولاد تو محروم چا کراں، تے جنوں چاہواں صرف پتر دتی رکھاں، دھیاں تو میں اللہ ویڑا خالی چا کراں، تے جے کر میں اللہ دی مرضی بن ونجے دھیاں تے پتراں دے جوڑے رلا رلا کے چا دیواں، تے جے میں اللہ کریم دی مرضی بن ونجے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، میں اللہ کریم مہرہ لا دیواں، تالے لا دیواں، رہ گئی اللہ کریم نہ دھی دیتی ہے نہ پتر دیتا ہے، اے خزانے کہندے قبضے وچ کیڑا قصور ہے ساری جماعت دا؟
مخالفتاں جو تھی دیاں پیاں، الزام تراشیاں جو تھی دیاں پیاں، شیخ القرآن دی گردن تے اسرے جو چل گئے پشاور دی سرزمین وچ، تے تہاڈا علاقہ سنگھوال دی جامع مسجد گواہ، پیر بخاری تے جوڑے گولیاں دی بارش ہوئی ہے تے مجمع والے ڈر کے تے اندر حال وچ گھس گئے، دروازے بند چا کیتے، پیر بخاری نو سر ماری شاہ جی تساں وی اندر آ ونجو، باہر گولیاں دا می وسدا پیا ہے۔ پیر بخاری نے گریبان کھول کے فرمائے او مینوں آکھ دیو مسجد دے حال وچ آون، باہر گولیاں دی بارش تھی دی پئی ہے، اندر کوئی اور خدا ہے جڑا بچا گھنسی۔ کیڑا قصور ہے اور کیڑی غلطی ہے؟ یجعل من یشاء وقیما انہ علیم قدیر۔ او میاں کتیاں نو بچے کون ہے دیندا جڑی ٹردی لا کے قطاراں؟ تجربہ دے دیو، کتیاں نو بچے کون ہے دیندا جڑی ٹردی لا کے قطاراں؟ او مرغی نہ پیر دا دیوا بالے، بچے مل گئے بے شماراں۔ مچھیاں نو بچے کون ہے دیندا بچے جن جن کرن بہاراں۔ خاکی اے تا منگدے رب کولوں تو تا در در کریں وے پکاراں۔ حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ سن، رب حبلی من الصالحین، اے میرے پروردگار مینو اپنے دربار وچوں نیک پتر عطا کر۔ تے جڑے ویلے دعا کرن لگن بزرگوں تے بھائیوں، اللہ دے سامنے کیا دا واسطہ وسیلہ بھی نہیں دتا۔ کیوں؟ اللہ اعلان کیتے ہیں قرآن پاک وچ 26 پارہ تے سورت دا نام سورت کاف، سورت کاف کھولی بیٹھا، آیت نمبر 16 26 پارہ میرے سامنے۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ ملکوں میں منے نا، چودھریوں تے خانوں میں منے نا، چھت تے چڑھنا ہوئے بغیر سیڑھی دے کوئی نہیں چڑھ سکدا، کیونکہ چھت پریوں دیئے کوٹھا اچھا ہوندا ہے، تا سیڑھی دی ضرورت ہے۔ اللہ نے قرآن پاک وچ اعلان چا فرمایا ہے، میں اللہ تا بندے دی شہراؤ کول بھی زیادہ نال تے نیڑے ہاں، تے جرا پروردگار شہراؤ تو زیادہ قریب ہوئے اتھا پوڑی والی مثال لیون دی ضرورت کوئی نہیں۔ میں منے نا افسر نو ملنا ہوئے بغیر چپڑاسی دے کوئی نہیں مل سکدا، کیونکہ افسر نو اے پتہ نہیں ہوندا میرے آفس تے دفتر دے بوئے تے کون آیا کھلوتا ہے، کیرے علاقے دا بندہ ہے، کیرے کم نال آیا ہے، تا چپڑاسی دی پہلے منتاں کریں نے انہیں یار تو ونج کے تعارف کرا تے ملاقات کرا، او گل کریں دے تے ملاقاتاں تھینیاں۔ اللہ فرما دے نعلم ما تو وسوسو بہی نفسہ، میں اللہ تا بندے دے دل دے خیال بھی جاننا، تے جرا پروردگار بندے دے دل دے خیال نو جاننا والا ہوئے اتھا چپڑاسیاں دی ضرورت۔ کتنا صاف قرآن دا اعلان ہے، پر میں سنا سکنا منواونا لال ہے۔ ذوق نال جواب دی ویچا مت اللہ قبول کر کے تے راضی تھی ونجے، دل دا حال جانن والا صرف کون ہے؟ باہر والے بزرگاں دا جواب نہیں آیا کہ پتہ اے دہاڑے قیامت دے نجات دا ذریعہ بن ونجے، جواب دل دا حال جانن والا صرف کون ہے؟ ہور اچا کون ہے؟
اگلا جملہ دل دی تختیاں تے لکھنا ہے. نوجوان بھائی جڑے میرے بیٹھے نا خاص طور تے میرا جملہ نوٹ کریں دل دی تختیاں دے اوتے. دل دا حال جانن والا صرف اللہ. جملہ کیڑا سناونا چاہنا اگر میرا اللہ دل دا حال نہ جاندا ہوندا تاں تو گنگیاں دی کون سنیا. جڑے گنگے زبان نال منگ نہیں سکدے زبان نال یا رحمان آکھ نہیں سکدے زبان نال یا رحیم یا کریم آکھ نہیں سکدے. کوئی پرواہ نہیں بندہ جے زبان نال نہیں منگ سکدا. دل نال منگنا تیرا کم ہے سن کے تے جھولیاں بھرنا میرا کم ہے. آ تا صحیح. اللہ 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 دعا قبول کی تھی. آ گئے فرشتے حضرت ابراہیم علیہ السلام دے خدمت وچ آ کے کیتے اللہ کریم نا قالوا سلاما. فرشتے آ کے آکھن لگے اللہ دے خلیل تواڈے تے ایک واری سلام ہوے. سلمنا سلاما جملہ فعلیہ ایک واری تواڈے تے سلام ہوئے. اللہ دے خلیل اگو جواب دیتے قال سلام. جتنے تونی جی دے رہو تواڈے تے سلام ہی سلام ہوئے. فرق دیکھو نا جی. قالوا سلامن قال سلامن جملہ اسمیہ جس وچ دوام تے استمرار ہوندا ہے. ساڈی سرائکی چ معنی ہوندا ہے سلام. سلام سلامتی کول ہوئے. سلامتی دا معنی خیر ہوندا ہے. جتھاں پیر ہونے اللہ دی طرفوں خیر ہونے تے ساڈی سرائکی بولی چا دے انشاءاللہ وسدے رہو سلام ہونا. اساں ملاقاتاں کریں تو پہلے کی ہوندا ہے سلام شلام کو نہیں دیا ہونا. ملک صاحب تکڑا ہوتے ہیں خیر ہے سلام سلام بھی لو. آپس وچ محبت تے پیار پیدا کرنا ہوے تا سلام کیتا کرو. سلام والا تحفہ اے جیاں تحفہ بندے دا دل چھکی ویندا. اللہ وت کے ہوئے اللہ فرما دے فما لبثا ان جا بعجل حنیذ. آیت نمبر 69 سورۃ ہود تے 12واں پارا. مہماناں نو بلہاون تو بعد حضرت ابراہیم علیہ السلام نے دیر نہیں لئی اپنے گھر دے اندر تشریف لے گئے. ون کے وچھاں کٹھائی نے ذبح کرن تو بعد تل بھن کے ٹریاں وچ سامنے آن رکھنے پلیٹاں دے اندر. اللہ کریم وچھا ہائی کیو جیاں اے وی اللہ دے قرآن کولوں پوچھ گنا. مالک کائنات دی لا ریب کتاب تے سورت دا نام سورۃ الزاریات 26 پارا آیت نمبر بھی 26 میرے سامنے کھلنی ہوئی ہے. فراغ الی اہلہ فجاء بعجل سمین. گھر چلے گئے حضرت ابراہیم علیہ السلام تے مہمانہ کول پوچھا بھی نہیں. جاگتے بیٹھے اساں پاکستانی تا پوچھ دے ہیں یہ چاہ پیسو ہاں تا کرو چاہ یہ چاہ پیسو اگلا ہے شرم آوے بڑی مہربانی جی. دوجے پاکستانی ہوندن جڑے آدھن چاہ پیسو کہ مطلب میں پلا کے راسا میں چھوڑنا کو نہیں.
تے تریجے پاکستانی ہوں جڑے پہلے چاہ دیں جی چاہ تا نپی سو ٹھیک ہے تھا بیٹھا سچی گل دی تائید کرو جا یہ گل ہے اسیں دنیا واسطے میں پہلے چاہ دیں جی چاہ تا نہیں پیونی نا اگلا جاتا ہے یار نہیں پیونی بانو رکھے اے ہاتھ بن کے بیٹھے ہوئے فقربہ الیہم حضرت ابراہیم نیڑے کیتے فرماون لگے الا تاکلون کھاندے کیوں نہ ہو کھاؤ نا یار بسم اللہ کرو کھاؤ نا ہاتھ بن کے بیٹھے ہوئے ہیں کھاؤ یار پاکستان دا کیا حال ہے مہمان نہیں پیا کھانا کہ چلو شکر ہے بچ ویسی گھر کم میں آ ویسی خیر خیر پیغمبر دا اخلاق دیکھو نا کھاؤ نا یار ہاتھوں نو دیکھ دین ہاتھ بن کے بیٹھے ہوئے لا تاسے لوئی لئی ہاتھوں نو لمبائی نہیں کریں دے گوشت والے پاسے نہ کہ رہوں حضرت ابراہیم سمجھ گئے جو میرے دشمن گھر ہے بیٹھے ہو سکتا متا مینوں کوئی نقصان پہنچاویں کیونکہ اس دور دا رواج ہے جیڑا بندہ کہندے گھر وچوں کھاوے پیوے کوئی نہ دشمن سمجھاویندا ہوندا ہے تے جے کر کوئی بندہ دوجے دے گھر وچوں پانی دا گھٹ وی پی گھنیا روٹی دا ایک نوالا بھی چک گھنیا وجود دے ٹکڑے کرا دیندا ہوندا ای نمک حرامی نہیں کریندا ہوندا ساڈے پاکستان والا تے حال نہیں جیں دے نال دوستی رکھی اسے نو دھوکا دتا جیں دے نال تعلق بنایا اسے نال غداری کیتی جیں دے نال کھادا پیتا اسے نال نمک حرامی کیتی ساڈے ملک والا تے حال نہیں حضرت خلیل سمجھ گئے کہ اے جڑے میرے گھر دی پکی ہوئی شے بھنا ہوا گوشت نہیں کھاندے نہ کہ رہم میرے دشمن ہے بیٹھن واوجس منہم خیفہ تے دل دے اندر ڈر گئے مسئلے کو ذرا سمجھنا ہے وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً حضرت ابراہیم دل وچ ڈر گئے حضرت ابراہیم توجہ ہے نا دل وچ ڈر گئے تے دل دا حال جانن والا صرف کون ہے قالوا لا تخف فرشتے آکھن لگے ڈرن دی کوئی لوڑ نہیں اللہ حضرت ابراہیم تا ڈریان دل وچ تے دل دا حال تا تو جاننے آ گئے پاکستان والے آکھن لگے فرشتے دل دا حال جاننے پیر فقیر کیویں نہیں جان دے سن دے پے او کہ جی قرآن چ نہیں آیا پیا حضرت ابراہیم دل دے اندر ڈرے ہن تے فرشتے آکھن لگے لا تخاف ڈرن دی لوڑ نہیں جے فرشتے دل دا حال جاننے تا سارے پیر فقیر کیوں نہیں جان دے وہاں قرآن تیرے سمجھاون تو قربان ونجا 14واں سپارہ تے سورت دا نام سورۃ الحجر اے سورۃ الحجر میرے سامنے آیت نمبر 52 14واں پارہ کھولی بیٹھا قال منکم وجلون حضرت ابراہیم علیہ السلام پہلے تک دل وچ ڈر گئے جو ایک کھاندے نہیں میرے دشمن تے وات اپنی زبان نال بول پے جو میں تواڈے تو ڈرا بیٹھا زبان نال بول پے قال انا منکم واجلون یار میں تا تواڈے تو خطرہ محسوس بیٹھا کرینا دشمن تا نہیں ویکھاں دے کیوں نہ ہو جڑے ویلے حضرت نے اپنی زبان نال فرمایا میں ڈرا بیٹھا دشمن تا نہیں ویکھاں دے کیوں نہ ہو قالوا لا توجل او آکھن لگے ڈرن دی کوئی ضرورت نہیں فرشتے دل دا حال کوئی نہ جان دے فرشتہ تا آکھا جو ڈر نہیں جو حضرت ابراہیم زبان نال بول پے مسئلہ حل ہو گیا کہ نہیں اگاں سنو اساں تا اس مہمان دی عزت کرے نے جرا واقف ہوئے نہ واقف دو تا توجہ ہی کوئی نہیں کریں دا ہاتھ بھی کوئی نہیں ملیں دا
تے حضرت ابراہیم دا کردار دیکھو، نہ واقف بندے تے انہاں دی تعظیم تے تکریم پہ کریں نا، مہمان نوازی پہ کریں. اللہ اللہ کھاندے کیوں نہ ہو، ڈرا بیٹھا کہ ڈرو نہیں، بھئی کیوں نہ ڈرا. اِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ، اساں کھاندے ای واسطے نے جو اساں انسان کوئی نے. تساں انسان نہیں ویکھے نہیں تے وا تساں کون ہو؟ کہ اساں تا نورانی فرشتے ہیں تے نورانی فرشتے تا کھاون پیون تو پاک ہوندے نا. اساں تا حضرت لوط علیہ الصلوۃ والسلام دی نافرمان قوم نو تباہ کرنے دے پیسے تے رب العالمین نے حکم دیتا ہے چلو ونجنا جو اسے پاسے ہی وے. میرا خلیل نت میرے کول دوئی منگدا رہندے اولاد دیاں، چلو ویندی واری میرے پیارے خلیل نو پتر دی خبر وی نال دتی ونجے. یہ پہلے تا دسو میں وچھا تا نہ کواں، یہ سانو کیڑا پتہ ہی حضرت تساں گھر وچھا کو دے پے ہو. اللہ مسئلہ جا سمجھائے، زندہ پیغمبر سامنے مہمان فرشتے انساناں دی شکل بن کے بیٹھے لیکن زندہ پیغمبر عالم الغیب کوئی نہیں. فرشتے بھی جیندن اندر وچھا زبا تھی دا پیے انہاں فرشتاں واسطے، لیکن مکان دی چار دیواری دے اندروں جیندے فرشتاں نو ہی پتہ نہیں لگا. میں قرآن کل پوچھے فرشتے عالم الغیب نہیں، میں قرآن کل پوچھے انبیاء علیہ السلام عالم الغیب نہیں، بد قرآن اے تدس عالم الغیب کون ہے؟ قرآن میں کو جواب دیتا ہے. اے 20واں سپارہ کھولی بیٹھا آیت نمبر 65 سورۃ النمل، فرمایا کل اعلان فرما دے میرے محبوب لا یعلم من فی السماوات والارض، اعلان فرما دیو نہیں علم رکھ دی او مخلوق جڑی آسماناں وچ او مخلوق جڑی زمین وچ اللہ کیڑی شے دا علم نہیں رکھ دی. کہ آسماناں والا کو بھی علم نہیں، زمین والا کو بھی علم نہیں، اللہ کیڑی شے دا پتہ نہیں. فرمایا الغیبہ الغیبہ الغیبہ، آسمان والے بھی غیب نہیں جان دے، زمین والے بھی غیب نہیں جان دے. اللہ ود کون جان دے؟ کہ الا اللہ. مسئلہ مک نہ گیا. جیندے فرشتے بھی عالم الغیب نہیں تے جیندے انسان بھی عالم الغیب. لوگ موہے دے مسئلے جائی ودے نا. اور مسئلہ سمجھ آ گیا، جیڑا نور دا بنایا ہوئے او کھاندا پیندا کوئی نہیں. 18واں سپارہ سورہ دنا سورۃ الفرقان، اے آیت نمبر 7 کھولی بیٹھا. دیکھو قرآن دے حوالے نہ، میں قرآن سر تیرا کے بعد نہ بیٹھا کرے دا، خیال کرے. وَقَالُوا مَا لِهَذَا الرَّسُولِ يَأْكُلُ الطَّعَامَ وَيَمْشِي فِي الْأَسْوَاقِ. مکے والے آکھن لگے اساں تا آمنہ دے لال نو سچا رسول نے منے دے، کیوں نہیں وے منے دے؟ مکے والے آکھن لگے ایک جیاں رسول ہے یا کولو طعام جڑا روٹی کھاندا ہے، وَيَمْشِي فِي الْأَسْوَاقِ تے بازاراں دے اندر ٹر پھر کے تے کاروبار کریندا ہے. اے روٹی نہ کھاندا ہوندا ود سچا من گھنوا، بازاراں وچ ٹردا پھردا کوئی نہ ہوندا ود سچا من گھنوا. آپ دے دل وچ بڑا دکھ آئے، بڑا غم آئے. اللہ فرمائے محبوب میں اللہ جواب دے ساں، تساں جواب نہیں دیونا. اللہ کیڑا جواب؟ آیت نمبر 20 سورۃ الفرقان تے 18واں پارا فرمایا وما ارسلنا قبلک من المرسلین الا
انہم لیاکلون الطعام ویمشون فی الاسواق. میرے محبوب اساں تواڈے تو پہلے جتنے بھی رسول بھیجن سارے دے سارے رسول روٹی بھی کھاندے ہن، بازاراں وچ بھی ٹردے ہن، کاروبار بھی کریندے ہن. جے پچھلے نبیاں نو منن تے تیار ہو میرے محبوب دا انکار کیوں پہ کریندے ہو؟ قرآن مسئلہ چا سمجھایا اللہ دے سارے رسول روٹی کھاون والے اور کا سچ ہے تے جیڑا نور دا بنا ہویا ہوئے او کھاندا پیندا کوئی نہیں. مسئلہ نور بشر والا مک نہ گیا، حل ہو گیا مسئلہ. اچھا تو ساتے میں جڑے کھانا کھاون لگ دے ہیں تے پڑھدے ہیں بسم اللہ والا برکت اللہ، بسم اللہ اولہ و آخرہ، بسم اللہ الرحمن الرحیم. کوئی پوچھے ساڈے کول کیوں پڑھ دیو بسم اللہ؟ جی اللہ دے محبوب دی سنت کھا پی بانے تے آکھ دے ہیں الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین. سانو کھواون والا بھی اللہ، پلواون والا بھی اللہ، تے سب تو وڈی نعمت مسلمان. الحمدللہ. کوئی پوچھے کیوں آکھ دیو الحمدللہ؟ اساں جواب دینے اللہ دے محبوب دی سنت. آپ نے کھادا پیتا بسم اللہ پڑھی تے سنت بن گئی، کھا پی کے الحمدللہ آکھا تے سنت بن گئی. جی آپ کھاون پیون تو پاک ہوندے تا ساڈے واسطے بسم اللہ والی سنت بھی نہ بنیا، الحمدللہ والی سنت بھی نہ بنیا. تے جڑا کھاوے پیوے او نور دا بنا ہویا نہیں ہوندا. جڑا نور دا بنا ہے او کھاندا پیندا نہیں. اللہ فرما دے وامراتہ قائمہ، بی بی سن دی کھلوتی حضرت ابراہیم دی اندروں سامنے آ گئی. اللہ فرما دے فضحکت ہس پئی سکت وجہا. پتہ نہیں تھا کہ رواج ہے، سارے علاقے رواج ہے، اتھا کے رواج ہے. میں کر کے دکھے سوتا اتھا کے رواج ہے. تجربہ ہے صحیح تو آنو ہے. اللہ فرماتا ہے فسکت وجہا، سامنے آ گئی. کیوں جو فرشتہ تو دا پردہ نہیں ہوندا سامنے آ گئی. فضحکت ہس پئی، آکھن لگی ہن کٹھا جو بھی وچھا ہن کھوانا. ہس پئی. انہاں کہا اچھا تو ہسدی کھلوتی مذاقاں پئی کرے نہیں. فبشرنا بإسحاق ومن وراء إسحاق يعقوب. اللہ اللہ. جے ویلے بی بی سامنے آئی اللہ کریم فرمیندے نا ہس پئی اساں تو خوشخبری دتی. فرشتے آکھن لگے بی بی سارا اللہ کریم تینوں پتر نے سی تے پتر دا نام وی نہ رکھے. اللہ نے تیرے پتر دا نام حضرت اسحاق آپ تو آپے رگ چھوڑے. ماں پیو دی تمنا ہوندی ہے، والدین تواڈے بیٹھے نا، ماں پیو دی تمنا ہوندی ہے کہ میری اولاد جوان ہوئے، میں اپنے ہتھاں نال شادی کراں، اپنی اولاد دی خوشی دیکھاں. لیکن دیکھ دیو بزرگو بہت سارے والدین دنیا تو ٹر ویندے ہونن تے اپنی جوان اولاد دی خوشی دیکھنا نصیب نہیں تھیندا ہوندا. فرشتے آکھن لگے بی بی من وراء اسحاق یعقوب. اللہ پتر اسحاق بھی تینوں دے سی، او پتر وڈا ہو سی، جوان ہو سی، اگاں شادی کرے سی تے بعد اس دا اگاں پتر پیدا تھی سی، تہاڈا پوترا بھی پیدا تھی سی تے پوترے دا نام بھی نہیں رکھنا. اللہ تہاڈے پوترے دا نام حضرت یعقوب آپ تو آپے رگ چھوڑے. پتر دی خبری نال پوترے دی. سبحان اللہ. سکت وجہ
ہاتھ مارا کہ ہیں میرا پتر قالت حیران ہو کے آکھن لگی بی بی ہیں یا ویلتا آلے دو میرا پتر پیدا ہو سی وَأَنَا جُوز حالانکہ میں تبوں بڑھڑیاں وَهَذَا بَالِي شَيْخًا تے حضرت ابراہیم بھی بڑے ضعیف تے کمزور ان هذا لشیء عجیب اے تا بڑی عجیب شے پہ سنے دیو اساں بڑھڑیاں دی اولاد بی بی حیران تھئی کھلوتی ہے تے حیران ہو کے کی تس سکت وجہ آ گئے مار کا اکھے بی بی سارا ماتم کیتا ہے اکھے جی قرآن وچ ماتم دا ذکر تھیا پی ایسا جو ماتم منے نے کہ ماتم قرآن ہی کتھوں آ گئے قرآن ہی تا صبر دا حکم ہے بشر الصابرین قرآن ہی تا صبر دا حکم ہے صبر کرن والا نو خوشخبری سناؤ میرے محبوب آکھے نہیں بی بی سارا نہیں کیتا سکت وجہ ان ہاتھ جو مارا یہ تو ماتم آئی نہ ہوں بی بی ماتم پئی کریں دی کہ حیران تھئی کھلی آئی مار کا دسو تو صحیح ماتم پئی کریں دی کہ حیران تھئی کھلی آئی خود جو آخری پئی ان ھذا لشیء عجیب اے تا بڑی عجیب شے پہ سنے دیو میں بھی بڑھڑی تے خامد بھی ضعیف توجہ جملے تے بھائیو ساڈے اسباب تا مک گئن او فرشتیوں کے کھلوتے آکھ دیو اگو فرشتہ جواب نہیں تے کالو اتعجبین من امر اللہ اللہ دے فیصلے تو حیران تھئی کھلوتی بی بی ٹھیک ہے تواڈے اسباب تا مک گئن پر تسا اسباب دے محتاج ہو تواڈا مالک تا اسباب دا محتاج تواڈیاں طاقتاں تا مک گئیاں پر اللہ دیاں طاقتاں تا نہیں مکیاں رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید اللہ دیاں رحمتاں تے برکتوں من تواڈے تے اے نبی دی اہل بیت کیوں حیران تھئی کھلوتی تو کو تو اللہ دا فیصلہ سن کے حیران نہیں ہونا چاہیے اللہ نے مسئلہ چل سمجھائے اہل بیت دا لفظ سب تو پہلے حضرت ابراہیم علیہ السلام دی بیوی واسطے استعمال تھی ہے فرشتہ دی زبان وچوں قرآن چا سمجھائے اہل بیت سب تو پہلے نبی دی بیوی ہوندی ہے مارکا سن دے پہ ہو حضرت حسن حضرت حسین بی بی فاطمہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اے سارے آپ دے اہل بیت تہین لیکن اے آپ دی دعا دی وجہ تو اہل بیت سب تو پہلے اہل بیت نبی دی بیویاں ہونیاں 12واں سپارہ جر ویلے پڑھو حضرت ابراہیم دی بیوی دے بارے لفظ ہے پین اہل البیت تے 22 سپارہ پڑھو اتھا آمنہ دے لال دی بیویاں دے بارے اہل بیت دے لفظ ہے پین اے میرے سامنے 22 سپارہ سورہ دنا سورۃ الاحزاب فرمایا یا نساء النبی اے نبی دی بیویو لستن کاہدم من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اے نبی دی بیویو کائنات دی کوئی ایک عورت بھی تھوڑی شان دا مقابلہ نہیں کر سکتی لیکن شانتی میں اللہ دا ڈر دل دے اندر رکھے گناہاں تو بچدی رہے آپ دی نافرمانی تو بچدی رہے تے خیال کرے کہ نال گل کرنی پے ونجے غیر محرم نال مٹھی مٹھی گل نہیں کرنی ہو سکدے متاں دے دل وچ برا خیال پیدا ہو ونجے شریعت دے مطابق جواب دیو کوئی دروازے تے آپ دا پوچھن آئے اونوں آکھو آپ کوئی موجود نہیں فلانے ٹائم والا میں جی آپ نال کم بھی شریعت دے مطابق جواب دیو فرمایا وا کرنا فی بیوتکنا اپنے گھراں دے اندر نبی دی بیوی ہو رہو تے پہلا جڑا جاہلیت الہار سنگار ہوندا
بھائی او ہار سنگار کینوں نہیں نکھاونا واقمنا الصلاۃ واتینا الزکاۃ واتینا اللہ ورسولا نماز بھی قائم کیتی رکھو زکات دتی رکھو اللہ رسول دی فرما برداری کیتی رکھو فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ دی مرضی ہے اے میرے محبوب دی اہل بیت کہ ہر قسم دی پلیتی توڑے تو دور کیتی رکھے تانوں خوب پاک صاف کر کے رکھے اے جڑے آیت نازل ہوئی آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی حضرت حسن حضرت حسین بی بی فاطمہ نو بلائے تے چادر اتے چا پئیے تے دعا پہ کرے نن اللہ انہاں نو میرے اہل بیت دے اندر داخل چا فرما بی بی ام سلمہ عرض کرن لگی حضرت میں بھی چادر تلے آونیاں آپ نے فرمایا انت علی خیر تو چادر تلے نہ میں دعا کرن لگا انہاں واسطے اہل بیت ہون دی تے تو تا پہلے اہل بیت دے اندر شامل ہے دے واسطے تا دعا کرن دی لوڑ ہن جڑے تساں بھائی مسجد دے اندر اے بیٹھے ہو تانوں تا اندر سڈن دی لوڑ کوئی نہیں سدے سا انہاں نوں جڑے باہر ہو سن بی بی ام سلمہ تو چادر تلے نہ کیونکہ تو تا اہل بیت دے اندر پہلے تو داخل ہے میں انہاں واسطے دعا کرن لگا اللہ انہاں نوں اہل بیت دے اندر داخل چا کر سب تو پہلے اہل بیت آپ دی بیویاں بی بی خدیجہ بی بی عائشہ بی بی حفصہ بی بی سودا ام سلمہ ام حبیبہ بی بی جویریہ ماریا جتنی آپ دیاں بیویاں ہن سب تو پہلے اہل بیت ہن بس آپ صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں بھی حضرت علی بھی حضرت حسن بھی حضرت حسین بھی اے آپ دی دعا دی وجہ تو اہل بیت جن سب تو پہلے اہل بیت آپ دی بیویاں خیر پتر دی خبر بھی مل گئی پوترے دی بھی مل گئی اللہ کریم فرمینن فلما ذهب عن ابراہیم الروع وجاءته البشرى یجادلنا فی قوم لوط حضرت ابراہیم دا ڈر ختم تھی گیا ہے کہ اے دشمن نہیں اے تا مہمان فرشتے نے پتر تے پوترے دی خوشخبری دیوان جیرے ویلے خوشخبری بھی پہنچ گئی ہے اللہ کریم فرمے دے ہن میں اللہ نال جھیڑے لا کھلوتا اللہ نال کون جھیڑے لا سکدا ہے اے عرب والاں دی یاداں تے جیڑی گل بار بار کیتی ونجے اونوں جدال نال تعبیر کرے نے انہن اتنی منت کیتی اتنی عاجزی کیتی اتنی دفع عرض کیتی دیکھن والے نوں معلوم ہوندا ہی جویں جھیڑے لئی کھلوتا ہوئے اللہ نال اللہ حضرت لوط دی قوم نوں معاف چا کر مہلت چا دے کچھ ٹائم چا دے اللہ کریم فرمیندن کیوں بار بار منتا میریاں کریں دائی میرا خلیل ان ابراہیم لحلیم اواہ منیب حضرت ابراہیم جلدی بدلے گھننا والا بندہ کوئی نہیں دل دا بڑا نرم ہے تے بار بار میں اللہ دے دربار رجوع تے عزیاں کرن والا ہے حضرت ابراہیم دا دل نہیں کریں دا جو میرے بھتریجی حضرت لوط دی قوم جلدی تباہ تھی ونجے اللہ مہلت چڑے معاف چا کر میں منت پیا کرے نا اللہ جواب دیتا یا ابراہیم آرزان ہاذا اے میرے خلیل اس دعا نو ویندا کر اے اساں کوئی نہیں مننی نہیں قبول کرنی کیوں انہو قد جاء امر ربک تیرے پروردگار دا فیصلہ آ چکا ہے وانہم آتیہم عذاب غیر مردود انہا کل عذاب آسیا اے نیا عذاب جرا پچھو تے کوئی نہیں ولنا تے واقعی قوم لوط دے اتے عذاب آیا جری نافرمان حضرت لوط علیہ السلام دی حضرت ابراہیم عرض بھی کریں دے رہے پر اللہ کریم کول گل منوا سکے نہیں
پہلے لفظ میرے یاد ہی نا، شیطان کیڑی پٹی پڑائی ہوئی ہے انسان نو گمراہ کرن دی کہ بادشاہ اے آپ نہیں کر سکدے، چلو کروا چھڑے نے انہیں اللہ کریم تو۔ اللہ فرمایا نہیں نہیں، جے کوئی میرے کول کرواون والا ہوندا تو حضرت ابراہیم عذاب انہاں تو ہٹوا گھنیا۔ نا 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 نا، میں اللہ کریم اللہ سمد بے نیاز، میرے تو کوئی بھی کم کروا سکدا نہیں۔ فعال لما یرید، جویں میں اللہ دی اپنی مرضی آوے، جویں ارادہ ہوئے اللہ اویں کریندا ہوندا ہے۔ خدا سائیں جے پکڑے چھڑا کوئی نہیں سکدا، خدا سائیں جے پکڑے چھڑا کوئی نہیں سکدا، اتھاں چپ دی جاہے الا کوئی نہیں سکدا۔ زندگی باقی، ملاقات باقی، بسم اللہ کر چھوڑی سے اللہ قبول کرے۔ قاری احمد شعیب کی تمام کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے قمری میوزک سینٹر لاری اڈا میاں والی کو یاد رکھیے۔ شکریہ شکریہ۔ عاشقین فی الدارین